میرے امام نے کئی یزیدیاں نمازل جہنم کیتا تیرہ دی بارشیں ہو گئی پھر سارا بدن حسین سخیدہ کہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا جڑے بلے امام سواری تو زمین والے آن لگے خیمیاں والے بے کے رون لگے پہ شمر کہن لگا پتران دیا لاشاں تے نہیں رویا اپنی بار کیوں پہ رونا ہے فرمایا ظالمہ میں رونا ہوں اکبر نے ڈگ دیا منو آواز ہماری عباس نے ڈگ دیا منو آواز ہماری اونو محمد نے ڈگ دیا منو آواز ہماری میں کنو آواز ہمارا پیچھے ہے ہی کوئی نہیں او ظالم نبی دا باغ جوڑ دیتا ہوں جائے تے سیدہ زینب فرما لگی ویرا تو قربانی دے کے تے اپنا حصہ ڈال جا میں پردہ کر کے کربلا چ اپنا حصہ پا جاواں گی تیرا میرا وعدہ رہا جدو ممبر تے بیٹھ قیامت تک لوگ تیری شہادت دے خطبے پڑھن گے نا نال زینب دے پردے دے خطبے پڑھیا کرن گے میرے امام سارے نے مل کے جدو خیمے چو نکلن لگے نا اچانک خیمے چو کی آواز آئی حضور تو انو امی دا آواز تھا اجے نہ جایا جے آواز کی لیے حضرت بی بی ام رباب دی شیخ پورا دے نوجوانوں کربلا چ امام حسین دی تین بیویاں سن ایک حضرت ام رباب جڑی حضرت سکینہ تے حضرت علی اصغر دی امی جان سن ایک حضرت ام لیلہ جڑی حضرت شہزادہ علی اکبر دی امی جان سن ایک سن حضرت بی بی شہربانو جڑی حضرت امام زین العابدین دی امی جان سن امام علی مقام دی جڑی سب تو لاڈلی بی بی سی وہ حضرت ام رباب سی امام علی مقام نے ایک عربی دے شعر وچ فرمایا کہ جڑے ویڑے چ رباب تے سکینہ نظری نہ آوے اس ویڑے چ آمد حسین دا دل نہیں کردا آخری ویلے حضرت رباب دی آواز حضور امی دا واسطہ اجے نہ جایا جے میرے امام خیمے چ واپس آئے فرمایا رباب نو کیوں بلایا عرض کی حضور میں اپنے واسطے نہیں بلایا او ویکھو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی حضور اپنی بیٹی نو جاندے ہوش کرا جو شیخ پورا دے لوگو 7 سال دی میرے امام دی بیٹی سکینہ جڑی مدینہ دی شہزادی جنہیں دکھ کدے ویکھے نہیں سن ہر ویلے باپ دے سینے تے کھیڑن والی رات ستی تے اچانک ماں دی آواز آئی اٹھو بچے ہو اسی مدینہ چھڑ کے جا رہے ہیں سکینہ دی رات ویلے اٹھی تو انہوں پتہ لگے اسی مدینہ چھڑ کے مکے جا رہے ہیں 450 کلومیٹر دا سفر کر کے مکے آئی وہ نہیں روئی وہ بچی مکے تو ٹری تے کربلا تے میدان تک آئی وہ نہیں روئی 2 محرم نو کربلا ڈھیرے لگے وہ بچی نہیں روئی 7 محرم نو پانی بند کر دیتا کہ وہ بچی نہیں روئی 10 محرم دی فجر طلوع ہوئی وہ بچی نہیں روئی او دے سامنے چاچے عباس دے بازو کٹے گئے وہ نہیں روئی او دے سامنے او دے ویر اکبر دی لاش تے گھوڑے دوڑ گئے وہ بچی نہیں روئی قاسم دی پسلیاں ٹوٹ گئیاں وہ نہیں روئی اصغر دے حلقے چ تیر لگیا وہ نہیں روئی وہ کیوں نہیں روندی وہ اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلیاں جے میں رو پئی نا تے میرے بابا رو پینے اور نہیں روندی کہ میرے بابا نہ رو پینے اس صبر دا پہاڑ بن کے کھڑی گئی پر جدو بابا ٹورے نا تے اس بچی دے زبر دے سارے بندن ٹوٹ گئے وہ چیخ مار کے تے ماں دی گودی چ بے ہوش ہو گئی میری ملت دے نوجوانوں میں لاہور ایئرپورٹ تے جوان بچی بے ہوش ہوئے کہ لوگ پانی پہ پلاندے سن میں پوچھا بچی نو کی ہویا کہنے لگے آسی صاحب ایدہ ابو دبئی ٹر گیا انہیں 2 سال بعد ہونا ہے بچی نے باپ جاندہ بیکھا تے بچی چیخ مار کے بے ہوش ہو گئی میں نے خیال آیا تے باپ نے تے 2 سال بعد ہونا تے رون دیئے اوہ کہ میں روئی ہوئے کہ جنہوں پتا سی میرے بابا ٹر گئے تے مڑ آنے کوئی نہیں تیاں والے بیٹھے ہو تیاں نو پیوان تے بڑے مان ہو دے بڑی عید گزری نا تو سب ایک شعبے کہ اپنے بیٹے چھ بچی چھوٹی ہوئے یا جوان ہوئے عید آ جاتے ویران کو لو کپڑے نہیں مانگ دیاں ابو کو لو مانگ دیاں کیونکہ دیاں نو پتا ہوتا باپ بیٹیاں نو انکار نہیں کرتے آج بھی کوئی جھڑک مار دے میں نا اپنی بہنوں تے باپ کہندہ نہ جھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو وجہ جوندہ ہے اس ویلے دیاں اپنے دل چھ کہندی ہے یا اللہ میرا باپ جوندہ ہی رہے یہ پوچھنا نا باپ دی قدر تے جا کے سے یتیم کو لو پوچھ رب کعبہ دی قسم ہے
اور بچہ بازار وچ گزر جائے نا اپنے باپ کی انگلی پکڑ کے تو انہیں انج لگتا ہے جی میں سارے بازار دے کھلونے میرے نے، کیونکہ میرا ابو میرے نال ہے۔ کدے غور کیتا جی کو کسی بچے نو تھپڑ مارے تو بچہ پہلی گل کردا ہے میں اپنے ابو نو دساں گا، کیونکہ انہوں اپنے باپ تے مان ہوندا میرے باپ نے انہوں پوچھ لینا ہے۔ تو یتیم سارے زمانے دی جھڑکاں کھا کے بھی نہیں بول دے، کیونکہ وہ کنوں دسن جدا باپ ہی ٹر جاوے۔ میری ملت نوجوانوں دعا کریا کرو کسی دن ماں تے باپ دا سایہ نہ جاوے۔ ہمیں قدر حضرات میرے امام نے سکینہ نو گودی چلا کے فرمایا اٹھ سکینہ، جاندی باری بابا ویکھ لے ساری زندگی بابا بابا کہیں گی، بابا نظری نہیں ہونے۔ سکینہ نو ہوش نہیں آ رہا، بارو شمر دی آباد حسین جلدی کر باہر آ۔ میرے امام نے بیٹی نو چوکے سیدہ زینب دی گو چلا کے فرمایا میں چلے آن تے میری سکینہ دا خیال رکھیا جائے۔ فرمایا میری سواری جدو خالی آئی نہ تینے بابا بابا کہہ کے رونا ہے، انہوں ماں والا پیار بھی دیا جائے تے باپ والا پیار بھی دیا جائے۔ سیدہ زینب فرما دیا ویرہ تو جا، میں تیری سکینہ نو انج پالا گی، میں تیری قبر تے جھاڑو دیا کرانگی، سکینہ تیری قبر تے قرآن پڑھیا کرے گی۔ میرے امام سکینہ نو چھوڑ کے تے آپ آ کے سواری تے بیٹھے نا تے بکھا تے سواری مڑ مڑ خیمے بل بیکھ دیئے۔ میری ملت نوجوانوں امام علی مقام نے مڑ کے جدو خیمے بل بیکھیا نا تے کہنا رنگ دیما سکینہ نو ہوش آ گیا۔ او پردہ دار سیدزادی خیمے چو تے نہیں نکل سکتی پر انہیں نکے نکے ہاتھ جوڑ کے خیمے چو نکالے خیمے چو نکالے تے سکینہ رو کے بھی آخری ہے بابا یا جنا جایا جے کہری بابا سکینہ مر جائے گی، کہنے لگی میں گھوڑیا میرے بابا نو لے کے نہ جائیں، میرا چاچا عباس گیا نہیں آیا، میرا ویر اکبر گیا نہیں آیا، اجے میرا ویر قاسم نہیں آیا، اجے میرا ویر اصغر بھی نہیں آیا۔ میرے امام نے گھوڑے تو زمین دے آگے سکینہ نو سینے لایا، فرمایا نہیں سکینہ بیٹی چھپ کر جائیں جلیں خریدا، سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے، کہنے لگی بابا پردیساں وچ لیا کے دھیاں نال بھی جلیں خریدا۔ فرمایا سکینہ بیٹی رونا، بیٹی میں پانی لے کے آنا، سکینہ گھٹ کے جب فوار لیا، کہنے لگی بابا چاچا یا باس پانی لین گے نہیں آئے، بابا لا جایا جے نہ پانی بغیر رہ سکنی ہوں، بابا بغیر نہیں رہا جانا۔ کہنے لگی بابا میں کدے سینے تے سویا کرانگی، مدینے کدے نال جوانگی، آپی سگرہ نے پوچھنا بابا کتھین وجی جواب دیوانگی، بابا میں رومہ چھپ کون کرائے گا، کہنے لگی بابا میں کدے سینے تے سوانگی، فرمایا سکینہ امین سو جائیں، کہنے لگی امینہ تے اصغر سودا ہے، فرمایا دیئے مدینے دیا گلانے انہوں تے امینہ سویا کرے گی، اصغر قیامت تک میرے نال سویا کرے گا۔ انہیں نکے نکے ہاتھ جوڑے ہیں، کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے، جاندیا دس جو یتیم کنو یاخ دینے، فرمایا سکینہ کیوں پوچھنی ہے، کہنے لگی بابا خیمے جس سارے پہ آخ دینے، سکینہ یتیموں چلی ہے، سینے لا کے فرمایا نہیں بیٹی سکینہ ہو، جیدہ باپ مر جائے او بچہ یتیم آندائی، سکینہ گھٹ کے جب فوار لے آؤ، کہنے لگی بابا میں نہیں جان دینا، بابا مجھنو یتیم لاؤ کرے آجے، بابا یتیم تھے نکرہ جبے کے رون دینے، بابا یتیم کندہ نہ لگ جان دینے، بابا یتیمانو پچھ دائی کوئی نہیں، بابا میں نہیں جان دینا، کلا دھیاں دے باپ مر جاؤں، او تے بھی رنگ لیوں دیانے، کتھے جاوانگی ویر بھی ٹر گئے، نوجوانو یا سمان دیا پورا بھی رون لگے پہیاں، تیرے امام نے فرمایا زینب خیمے جو بار آؤ، سکینہ نو خیمے جلے جاؤ، کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے، سیدہ زینب نے کھج کے سینے نالے اتارے آؤ، کہنے لگی پپی اماں
ٹوکریاں بابا ویکھ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سیدہ زینب کھچ کے سینے نالے اتار کے خیمے بل جا رہی ہوں فرما دیا نے شالا مرننا کوئی ویر کسے دے تینا ہون نمانیاں بہنوان جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام سکینہ نے روندیا چھڑ کے کربلا دے میدان آئے نوجوان خطبہ ارشاد فرمایا لوگو دنیا چے ایک کوئی حسین ہے ایک کوئی میں نبی دا دو طرح دنیا تے رہ گیا فرمایا ظالموں میں نو قتل تے شہید کر کے دوزخ نہ کمایا آج نوجوانوں نے آکھا تقریرہ نہ سنا حسین ساڑے مقابلے تے آ جاؤ میرے امام نے کئی یزیدیاں نو بازل جہنم کیتا تیرہ دی بارشیں ہو گئی پھر سارا بدن حسین سخیدہ یہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا کیڑے بلے امام سواری تو زمین والے آن لگے خیمیاں والے بے کے رون لگے پہ شمر کہن لگا پتران دیاں لاشاں تے نہیں رویا اپنی بار کیوں پہ رونا ہے فرمایا ظالمہ میں رونا ہوں اکبر نے ڈگ دیا منو آواز ماری عباس نے ڈگ دیا منو آواز ماری اونو محمد نے ڈگ دیا منو آواز ماری میں کنو آواز مارا پیچھے ہے ہی کوئی نہیں او ظالم نبی دا باغ جوڑ دیتا جائے تیرے امام زمین پہ آن لگے ایک سفید رنگ دی جھولی ظاہر ہوئی نالے آباد آئی آ جاوے پردیسی بچے آؤ وے میں چھک لواں بچے جھولی شالا جان دو زخنوں سارے جنہ لاش مٹی وچ رولی حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسی صاحب شاہ جی قبلہ کاری صاحب قبلہ علامہ آسی صاحب اسی فجر دی نماز پڑھن جائیے نا تو ظہر تو پہلے گھر آ جانے اسی ظہر پڑھن جائیے تے اثر تو پہلے گھر آ جانے اثر پڑھن جائیے تے مغرب پڑھن جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے او دی قدرت نو مطلوب سی کوئی ایک انجتا بھی نمازی آوے جڑا آوے پر جاوے نہ ہو کربلا دی تپ دی دیتے پھر حسین نے سجدے چے سر رکھ کے عرض کی تھی لے میرے مالکہ میں سجدہ کرن لگا لوگ تے سجدے جو سر چک لیں دینا میں قیامت تک سجدے چی رواں گا انہاں پھر سجدے چے جان قربان کی تھی میرے نبی نے فرمایا کہ جڑا جس حالت چ مرے گا قیامت نو اسے حالت چ اٹھے گا شیخو پورا والیو کدے سوچے آج دنیا نے قیامت والے دن قبران چو اٹھنا ہے حسین نے سجدے چو اٹھنا ہے اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے سجدے تو سب نے کیے اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے پر آؤ میں تو انو ایک اور سجدے دا بھی ذکر سنا دے یہ لکھاں سلام نے نا امام حسین دے آخری سجدے نو
کروڑا سلام نے زینب دے سجدے آن زینب دے سجدے آن کروڑا سلام جنہ موقعوں تے عورتاں وین کر دیا نے نا انہاں موقعوں تے زینب سجدے بھی کر دی سی پتران دیاں لاشاں سامنے تے اکبر دی لاش سامنے تے ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے تے او اثر دی نماز پہ پڑھ دی ہے امام زین العابدین فرماتے نے مدینہ تو ٹورے تے مدینے مڑ آؤں تک 6 مہینے جب میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں بیٹھیا آنے کربلا والے دے سجدے اج اسی امام حسین دے محب تے ہیں وہاں تے اسی پیار تے کرنے ہیں اسی دعوے تے کرنے ہیں پر سجدے تو دوڑ جانے ہیں کربلا والے دے تے پیغام ہی سجدہ ہے انہاں چپے چپے تے کربلا تے ہر ظلم سہ کے تے صبر بھی کیتا تے نال سجدے بھی کیتے اے ذکر امام حسین سنن آن والے ہو تو ہانو امام حسین دا آئے پیغام تے سیدہ زینب دا کربلا دا آئے پیغام او میرے نانے دا کلمہ پڑھنے والے سجدہ نہ چھوڑے آجے نماز نہ چھوڑے آجے ہر ویلے باوضو رہا کرو تے نماز پڑھے جدو اذان ہوئے تیری دوڑ مسجد وال لگ جائے اے یار دی مس کال آوے نہ مس کال آوے تو ہاڑے کل پیسے نہ ہومت تو تسی جیز والے کلو ایڈوانس لوڈ لے کے تے اپنے یار نو فون کر کے پوچھ دیو کہ تو مس کال کرائی سی خیرے میں نو کیوں بلایا کیوں کال کی تھی یار تے نو یار مس کال دے وے تے تو نو کال کر کے پوچھنا ہے رب تے نو 5 مرتبہ کال کر دے تو سن دا ہی نہیں روزانہ تینوں مسجد سپیکر چو 5 مرتبہ اللہ دی کال ہو دیئے کہ آجا حی علی الصلاح حی علی الفلاح ادھر تو جاویں نا ذکر امام حسین دا مقصد ہے کہ تسی آج جدو اس محفل چو اٹھ کے جاؤ تے اپنے رب نال عہد کر کے جاؤ کہ یا اللہ جب تک زندہ رہاں گا میں کوشش کراں گا میرا سجدہ قضا نہیں ہوئے اس محفل دا پیغام نا محافل دا مقصد ہے کہ اسی صرف ذکر حسین نہ کریے اسی کردار حسین بھی اپنا لئیے سانو کہنا نہ پہوے آج کے رسولہ نہیں تینو ویخ کے دنیا کے آج کے رسول ہے آج کے رسول فرعون دے دربار چکے میراسی سی وہ حضرت موسیٰ دیاں نکلہ اتار دا سی تے فرعون ہس دا سی جی میں حضرت موسیٰ ٹور دے سن نا ان جو ڈنگوری پکڑ کے نا اسا پکڑ کے تے او میراسی بھی چل دے تے فرعون ہس دے حضرت موسیٰ دی زبان چ لکن سی وہ میراسی بھی توتلا بول دے جان بوجھ کے تے فرعون ہس دے حضرت موسیٰ نو بڑا دکھ لگا تے عرض کی تھی یا اللہ جدو فرعون نو غرق کرے گا نا دریائے کلزم دے اندر تے آ جڑا مراسی ہے نا انو پہلے غرق کری انو پہلے ماری اے فرعون نہیں ہے انو پہلے ماری جدو فرعون دریائے کلزم میں غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے راضی کا شکر ہے فرعون تو جان چھٹی نال میراسی تو بھی چھٹی مگر آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تو میراسی سامنے گانا گاندا پہ آوے آپ نو خیال آیا تے عرض کی تھی یا اللہ میں آکھے سی فرعون بعد وچ ماری میراسی پہلے ماری او مر گیا پھر بچ گئے اللہ نے فرمایا موسیٰ مار تے دیواں پر کی میں مارا نقلاں تیریاں کردا ہے نقلاں تیریاں کردا ہے جڑا موسیٰ دی بے ادبی دی نیت لے کے موسیٰ دی نقل مارے رب نو ڈبن نہیں دیندا تے جڑا کملی والے دی محبت چ سونے دی نقل مارے رب انہوں دوزخ چ سڑن دین لگا نقل سونے دی مارو حضور دی نقل کرو نبی پاک نے دنیا تے آوندیاں سجدہ کیتا تے حسین نے جاندیاں سجدہ کیتا پتہ لگیا نبی دا تے حسین دا تے علی دے گھر دا تینوں تے منو پیغام آوے سجدہ کرے آجے سجدہ کرے آجے نہ سود وچے نہ ساد وچے حسین دسیا نبی دی منشا نہ ناز وچے نہ نیاز وچے سلام پھیرن تو بعد ناصر ہر ایک دی ہندی نماز پوری حسین سجدے چ سر کٹایا حسین اج بھی نماز وچے اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین سبحان اللہ میں دینا پڑیا کرنا وا نانے دا دین بچا ہویا زینب دے سونے ویران
کربل وچ عشق نماز دیاں کر چھڑیاں حسین اخیران جتھے چاہے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے انسان دی عظمت وے کہ جھک جاوے اپنے رب دی بارگاہ چ جھک جاوے جدو قیامت نو نمازی ہونے نا اللہ فرمانا نمازی ہو جاؤ جنت چونا کہنا یا اللہ بتاں دی پوجا کرنے والے بتاں نال گئے نے درختاں دی پوجا کرنے والے درختاں نال دوزخ وچ گئے نے یا اللہ جڑے چند ستاریاں دی پرستش کردے نے اپنے معبوداں دے نال گئے نے تے اساں اپنے معبود نال جانا ہے اللہ فرمائے گا نمازیو کی چاہندے ہو تے نمازی کہن گے یا اللہ ساری زندگی سجدے کر کر آیا دیدار ہی کرا دے اللہ پھر سامنے آ کے آکھے گا لو اگے ان ڈٹھیاں سجدے کردے سو اج ویکھ ویکھ کے سجدے کرو کیا لطف آوے گا اس ویلے نمازی نو جدو رب نو ویکھ ویکھ کے سجدے کرے گا جدو ویکھ ویکھ کے سجدے کرے گا نوجوانو آخری بات کرو جڑے ویلے کربلا دے میدان دے بعد شہزادے نو گرفتار کر کے جڑے ویلے قیدی بنا کے کربلا دے میدان جو یزید دربار ول لے کے جا رہے اے بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی ہلی اچانک امام حسین دے سر والا نیزہ زمین جو کھب گیا یزیدی زور لگا دینے نیزہ نہیں اکھڑ دا حضرت امام زین العابدین یزیدی پوچھ دینے اپنے باپ کو پوچھ ٹردہ کیوں نہیں زین العابدین نے ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا میرے کلوں کھوڑے نہیں کھاتے جاندے عرض کی تھی بابا ٹردے کیوں نہیں امام حسین دے لبوں سے آواز آئی فرمایا پترہ کی میں ٹرا میری سکینہ تو ڈگ پئی سیدنا زین العابدین دوڑا لگے پیروں دیاں بیڑیاں کل دوڑیا نہ ہو جائے فرمان لگے پپو جاؤں ذرا ویکھیا جے میری بہن سکینہ کتھے رہ گئی سیدہ زینب جڑے ویلے قافلے دے پیچھے آئیاں دیکھیا سکینہ ریتے لٹی کہن لگی پھپھی ماں ایک یزیدی نے میرے منہ تے تھپڑ مارے آئے میں کہہ دیا بابا رکھ جاؤ میں نو نال لے جاؤ سیدہ زینب چکے سینے نال لایا اپنی سواری تے لے آ کے گودی چ تھپکی دے کے فرماندیاں نے سکینہ بیٹی 2 دن اور صبر کر جاؤ دیکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بڑھدی رہے گی تھپکی دے کے فرماندیاں نے انشاءاللہ کوئی پردیس نہ تھی ککھ جی نہ تھی بارے تاڑی مار اڑاؤ نہ باہو اسی آپے اڈن آرے انہوں نے پوچھا کہ میرے کو آج کی سننا ہے انہوں نے کہا جو دل کردہ سنا دیو پر سانو واقعہ کربلا دا کچھ حصہ ضرور سنایا جی تو میں انشاءاللہ العزیز تو انہوں کربلا دے میدان تک لے کے جانا ہے قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ ہے کہ جز پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا یوم ندعو کل اناس بامامہم اللہ نے فرمایا سی قیامت ہر کسی نو دے امام نال بلاواں گے یاد رکھیے گا کہ کفر دے بھی امام ہوندے نے تے اسلام دے بھی امام نے گناہ دے بھی امام ہوندے نے تے نیکی دے بھی امام ہوندے نے یزید بھی ظالمہ دا امام ہے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دیواری آئی تو گرامی قدر حضرات اسی اہل سنت و جماعت جو فلیکس بنوانے ہیں تے اتے لکھنے ہیں ذکر امام حسین کانفرنس اسی امام حسین دے نام نال امام ضرور لکھنے ہیں یہ دی وجہ کی اہل لغت نے ارشاد فرمائے کہ امام کنو کہتے ہیں یاد رکھیے گا کہ
کلاس دے وچ قاری صاحب دے سامنے جڑا بچہ بیٹھ کے پہلی لائن دے اندر روزانہ جڑا بچہ پہلے بچیاں دے وچ بیٹھ کے قرآن مجید پڑھے سبق پڑھے اس بچے نو لغت امام کیا جاندا ہے مسجد دا بھی امام ہوندا ہے اہل لغت نے ارشاد فرمایا کہ پہلی دا بننا کھیت دی تقسیم واسطے کسے زمین دے خطے نو تقسیم کرنے واسطے جڑا خط لگایا جاندا ہے جنوں پنجابی چ بننا کہندے نے لغت چ اونوں بھی امام کیا جاندا ہے تسبیح دا بھی امام ہوندا ہے مسجد دا بھی امام ہوندا ہے علماء نے فرمایا کہ مستری معمار ایک دیوار نو سیدھا کرنے واسطے درست رکھنے واسطے جڑی دھاگے دی ڈوری باندھے نے جنوں پنجابی چ سال کہندے نے لغت چ اونوں بھی امام کیا جاندا ہے امام دا مطلب کہ یہ صدر کا امامک انسان دے سینہ نو بھی امام کیا جاندا ہے کیونکہ اے انسان دے اگے اگے چلدا ہے ہن گرامی قدر حضرات اللہ نے فرمایا یوم ندعو کل اناس بامامہم اللہ فرماتا سی قیامت نو ہر کس نو دے امام دے نال بلاواں گے میں لفظ امام تے پہلے رب دا قرآن پڑھا بھائی میں شیخو پورے بیٹھا نا شیخو پورا والے ہو میں جدو بھی شیخو پورے آیا میں کدے مایوس نہیں گیا سبحان اللہ والوں تسی اے لال ٹوپیاں والے ماشاءاللہ جنہیں بھی دوست احباب سفید ایک دوجے وال نہ ویکھو میرے وال ویکھو بھائی میں اشارہ کرنا کہ میری محبتاں ہوندیاں نے میں انہاں نو خراج پیش کرنا جڑے روزانہ میں محفل وچ ویکھنا نا اے میں جڑے نام لینے کئیاں دے میں نہیں بھی لے سکیا مگر نام لینا ضروری نہیں ہوندا اس واسطے لئیدا ہے کہ اے ضروری ہے کسی دی تعریف کرنا اللہ بھی کہندا الحمدللہ رب العالمین اللہ بھی کہندا میری تعریف کرو رب بھی کہندا میری تعریف کرو میں نے کہو کہ یا اللہ حمدہ ساریاں تیرے واسطے نے انسان دی بھی طلب ہوندی ہے کوئی تعریف کیتی جائے اور اچھے کام دی تعریف کرنی چاہیے یہ اپنا کاروبار صبح کرن گے مگر ساری رات جاگ دے نے سفر کر دے نے میرے نال اور محفل سن دے نے نبی پاک دے ذکر دی خاطر آندے نے تو انہاں دی حوصلہ افزائی واسطے انہاں دا اس واسطے نام لیا جاندا ہے انہاں سمجھو کہ تہاڈا نام نہیں لیا تے ہورے ساڈی عظمت تھوڑی ہے نہیں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ممبر رسول تے بیٹھا جدو اس رات دا مل پینا نا قیامت نو اس ویلے تسا سوچنا کاش میں زندگی دی ہر رات ہی کسی محفل وچ ذکر مصطفیٰ سن کے آ جاندا اپنا تے نال دے دا ہاتھ چکی نا اونچا سبحان اللہ فرماؤ کہ آواز پہلے کربلا تے مڑ مدینے جاوے سٹیج والے تھوڑا اونچا بولو مینوں پتہ لگے میں اپنے چ بیٹھا بھائی میں دعا کرنا شاہ جی امین فرمان دعا قبول ہو جائے یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے کوئی زور نہیں لگایا تو زور لگا کے ہاتھ چوکے نال دے نبی تے اپنا بھی یا اللہ جڑا اس تو اونچا بولے رمضان شریف وچ اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے میں یہ تو تقریر کر کے انہوں فیصلہ آباد جانا ہے فیصلہ آباد میں نکل کے صبح جمعہ پڑھانا ہے جمعہ پڑھا کے میں پھر ناروال جانا ہے انہی میں سبحان اللہ دے دے میرا فیصلہ آباد تک گزارا ہو جاوے اللہ نے رجاء فرمایا بھائی دی بطلا ابراہیم ربہو بکلمات فأتمہا قال انی جائلک للناس اماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين تسا سبحان اللہ نہیں فرمائی بھائی میں لفظ امام تے قرآن پڑھن لگا اللہ نے فرمایا جدو اسا ابراہیم علیہ السلام نو آزمایا نا تے او پاس ہو گئے تے خالق نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا کدوں فرمایا جدو تم امتحان دے کے پاس ہو گیا پتہ چل گیا کہ جنے امام بننا ہوے نا او دے لئی امتحان بڑا ضروری ہے اب تسی سارا سال اپنے بچے نو سکول مدرسہ کالج یونیورسٹی بھیج دیو ٹیوشن بھی پڑھا دیو کیوں اے امتحان دے قابل ہو جائے تے جدو امتحان دے بے پھر پاس ہو جائے پھر اگلی کلاس سے جاوے کدے غور کیتا جے کدے اے بھی ویلا ویکھیا جے کہ ماں سجدے چ رو کے آکھے یا اللہ صبح میرے پتر دا امتحان نہ ہووے یا اللہ میرے بچے دا پیپر نہ ہووے یا باپ آکھے یا اللہ میں انہیں روزے رکھاں گا میرے بچے دا پیپر نہ ہووے نہیں بلکہ ماما کہندی ہے یا اللہ میں انہیں روزے رکھاں گی میرے پتر دا پیپر تے امتحان ہووے مگر پاس ہو جائے
پاس ہو جائے پتہ لگیا امتحان ضروری ہے کیونکہ امتحان نہ دے تے پاس کیویں ہوے پتہ لگیا انسان لئی امتحان ضروری ہے ہور آسان کر دے با مدینے دے بچے نو پتہ سی کہ کربلا چ امام حسین دا امتحان ہونا ہے پر کسی نے دعا نہیں کیتی نہ مولا علی نے آکھیا یا اللہ حسین کو امتحان نہ لوی نہ سیدہ زہرا پاک نے عرض کیتی یا اللہ میرے حسین دا امتحان نہ ہوے نہ امام حسین نے عرض کیتی یا اللہ میرے کو ایڈا ڈاڈا امتحان نہ لوی بلکہ نانے نے سینے تے لٹا کے آکھیا اللہم آت الحسین صبر و اجرا عرض کیتی یا اللہ میرے حسین دا امتحان ہوے پر پاس ہو جاوے پھر انہیں امتحان دیتا تے فرسٹ ڈویژن چ پاس ہو گیا کیوں انہیں ٹویشن جو محمد کو پڑھی سی انہیں ٹویشن محمد تو پڑھی فرسٹ ڈویژن چ پاس ہو گئے اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما ابراہیم میں تینوں لوگاں دا امام بناواں گا اور آسان کراں اے ہونے جدو محفل دے بعد لنگر بنڈیا جاوے نا یا کدھر بھی لنگر تقسیم ہوئے تے تسا ویکھیا ہوئے گا بچیاں دی عادت ہوندی ہے لنگر تقسیم ہوئے تے اپنا حصہ لے کے نا تے بچہ ہوئے تے کہندا میری بہن دا حصہ بھی دیا جے تے بچی ہوئے تے کہندی ہے میرے بھائی دا حصہ بھی دیا جے پتہ لگیا جدو لنگر بنڈیا جاوے پھر اپنیاں دی یاد ہوندی ہے اپنیاں دی یاد ہوندی ہے اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ابراہیم تینوں لوگاں دا امام بناون لگا تے ابراہیم نو خیال آیا رب امامت دا لنگر پہ بندا تے اپنی نسل واسطے بھی نہ لے لواں عرض کیتی قال ومن ذریتی عرض کیتی یا اللہ میری اولاد تے میری نسل بھی امام ہوے گی اللہ نے فرمایا لا ینال عہد الظالمین اللہ نے فرمایا میرا وعدہ ظالمہ تک نہیں پہنچدا پتہ لگیا رب دا وعدہ ظالمہ تک نہیں پہنچدا ظالم امام نہیں ہوندا مظلوم امام ہوندا ہے پتہ چلیا کربلا چ یزید ظالم سی حسین مظلوم سی تے نسل بھی ابراہیم دی اللہ نے فرمایا ومن ذریتی ابراہیم نے آکھیا میری نسل جو بھی امام ہون گے اللہ نے فرمایا ظالم امام نہیں ہون گے مظلوم امام ہون گے آ سنی ماما دے پتراں دے چمک دے چہرے جنہ دا دنیا چ بھی امام حسین ہے تے قبر چ بھی امام حسین ہے او بولے جی دا امام حسین ہے بھائی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ اور آسان کر دے پھر میں اپنی تقریر دا آغاز کراں گندم دا دانا ہوئے نا گندم دا دانا انہوں ایک کرسی تے رکھ دیو تے 100 سال تک رکھ دیو اگے گا نہیں نا تے اسے دانے نو پکڑ کے جب تھوڑا جا زمین چ دبا دیو تے پھر کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبہ پھر اس دانے جو پودا نکلے گا تے پودے دے اوتے سٹا لگے گا تے سٹے چ 100 دانے ہون گے پتہ لگیا کہ دانے دے وچ پودا بھی ہے سی سٹا بھی ہے سی مگر ایتھے رکھ دیو تے پھر نہیں نکلے گا پر جدو او دانا زمین چ رول گیا نا پھر انہوں پھل لگیا انسان بھی جدو رول جاوے نا پھر پھل لگدا ہے امتحان بڑا ضروری ہے امتحان بڑا ضروری ہے ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو رحمت اللہ علیہ کولو چلو تسی نہیں بولے پھر کدے کروا لواں گے نہیں سبحان اللہ باندی نہ بولو تے جے باندی ہے تے روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ میں تھوڑا جا اپنا رانجا راضی کر لاں پھر میں تہاڈا رانجا راضی کر دیواں گا میں لفظ امام تانوں سمجھا لواں کہ امام کینوں کہندے نے تے امام بننا کو سوکھا تے نہیں نا عارفان دے سلطان نے دسیا امام کیویں بندا ہے آپ ارشاد فرما دے لیں عاشق ہوویں عشق کمائیں دل رکھی واگ پہاڑا سا بدیاں ہزار علام میں کر جانی باغ بہارا ہوں منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا ہوں سر سجدے ان چکیے باہو پاویں کافر کین ہزارا کوئی مزہ نہیں آ رہا
انہاں ساتھیوں نو سائڈ تے کر لو نمبر سو ذرا مینوں بھی کو نظر آئے بھائی جڑے ساؤنڈ والے دے تو میرے درمیان ہو کھڑو نا مہربانی آسی صاحب انہوں ذرا ہٹاؤ بچے پتہ لگیا جنہیں امام بننا ہوئے نا او دے واسطے امتحان بڑا ضروری ہوندا عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں ہو میری ملت دے نوجوانوں اللہ فرماتا سی قیامت نو سارے نو دے امام نال بلاواں گے اچھا او سبحان اللہ بولے جنوں لگدا میرا امام حسین ہے میں اکثر کاری ساجد صاحب شاج کی بلا بھائی فیاض مغل صاحب میں ایک مثال دینا اے تو فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ فرما دے کہ میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا آپ فرما دے کہ جدو ٹرین چلی نا تے ٹکٹ چیک کرنے واسطے آیا تے مینوں خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا آپ فرما دے مینوں خیال آیا یا تے چیک کر مینوں ٹرین تو اتار دے گا یا